لوگو اسی بھی ملاد کرنے یا ملاد بیان احمد رضا نے کیتا اللہ دی قسم ہے جو بیان کیتا ٹائم اجازت نہیں دیندہ اے موضوع گھنٹیاں دا میں توڑی جی گل پھر بھی چھیڑاں گا تاجدار بریلی نے بیان کیتا میلاد نبی دا نبی دی مانگ تو شروع ہو گئے لیلۃ القدر میں مطلع فجر گک مانگ کی استقامت پہلا مانگ کی استقامت پہلا تاجدار بریلی نے نبی دی جبین دی گل کیتی ہے تاجدار بریلی فرماندے نے جن کے ماں تھے شفاعت کا سے راگا جن کے ماں تھے شفاعت کا سے راگا اس جبی نے سعادت پہلا احمد رضا نے نبی دے ابرو دی گل کیتی ہے فرماندے نے جن کے سجدے کو میرا کا بانجو کی ان باواں کی لطافت پہلا تاجدار بریلی نے نبی دی اکھ دی گل کیتی ہے احمد رضا کہندے نے نبی دی اکھ کیسی ہے تاجدار بریلی فرماندے نے جس طرف اٹھ گئی دم میں دم آ گیا اس نگاہ عنایت پہلا نک لوکاں دے بڑے بڑے سونے پر احمد رضا نے نبی دی بینی شریف دی گل کیتی ہے فرماندے نے نیچی نظروں کی شرم ہو گیا پر دوروں اونچی بینی کی رفعت پہلا کھو سلام مصطفیٰ جانے زور لاؤ نا زور لائیں تنی نا گل باندھی مصطفیٰ جانے راگ اعلیٰ حضرت نے نبی دے رخسار دی گل کیتی ہے فرماند نے جن کے آگے چراغ قمر چلمے لائے جن کے آگے چراغ قمر چلمے لائے ان ازاروں کی طلعت پہلا ڈھل کے ان ازاروں کی طلعت پہلا اعلیٰ حضرت فرماندے نے نبی دا رنگ کیسا ہے جن سے تاریک دل جگمگانے لگے اس چمک والی رنگت پہلا تاجدار بریلی نے نبی دے لبان دی گل کیتی ہے لب تے تسی لوکاں دے ویکھے ہون گے بڑے بڑے سونے پر احمد رضا کہندے نے آؤ میں دسنا وا نبی دے لب کیسے نے فرماندے نے پتلی پتلی گلے قدس کی پتیاں پتلی پتلی گلے قدس کی پتیاں ان لبوں کی نزاکت پہلا تاجدار بریلی فرمایا بندے دا ہے پر نبی دا دان کیسا ہے اعلیٰ حضرت فرماندے نے وہ دان جس کے گھر
بات وہی یہ خدا چشمہ علم و حکمت پہلا لاکھوں سلام ہوندے ابھی نہیں تاڑے کل پڑھیا جاندہ رل کیا کو نا چشمہ علم و حکمت پہلا احمد رضا کہندے نے نبی دی جڑا لعاب منہ تھوک دے سارے دی نا پر نبی دے منہ دا لعاب کیسا ہے احمد رضا فرماندے نے جس سے کھا ریکوں میں شیرائے جاں بنے زولا لے گالا وقت پہلا زولا لے گیلا وقت پہلا تاجدار بریلی فرماندے نے نبی دی زبان کیسی ہے وہ زبان جس کو سب کن کی کن جی کا گئے اس کی نافذ حکومت پہلا تاجدار بریلی فرماندے نے جدو ہر خطیب بھی اج بول دے تسی سنے جدو نبی بول دے سائیں اتے گل ہی بڑی مٹی فرماندے نے ان کی باتوں کی لذت پہلا کون درو ان کی باتوں کی لذت پہ بے حد درو ان کے خود بے کی غیبت پہلا تاجدار کان دے سارے دے نا پر نبی دے گوشت کیسے سن تاجدار بریلی فرماتے نے دورو نزدیک کے سننے والے وہ کہنے لا لے کرامت پہلا گلا دے سارے دا نبی دا گلا کیسا ہے فرماندے نے جس میں شیرو شکر کی رواں اس گلے کی نظارت پہلا تاجدار بریلی فرماندے نے نبی دے کندے کیسے نے فرماندے نے دوش بر دوش گئے جن سے شان شرف ایسے شانوں کی شوکت پہلا کو سلام فرماندے نے نبی دے بازو کیسے نے جن کو بارے دعا لمکی پروان ہوئی ایسے بازو کی قوت پہلا نبی دے ہاتھ کیسے نے فرماندے نے ہاتھ جی سمت اٹھا غنی کر دیا موجے باغ رے سماعت پہلا تاجدار بریلی فرماندے نے نبی دیاں انگلیاں کیسیاں نور کے چشم لے رائیں در یا بنگے انگلیاں کی کرامت پہلا کل جہاں مل کر جاؤں کی روٹی غذا جاؤں دی روٹی اتنی سخت ہوندی ہے ماڑا بندہ کھا نہیں سکدا بابے فرید ورگا مار کے پھوکنا تے ڈیلیاں نو سونا بنا دیندا سی اے تے نوکران دی حالت ہے نا مصطفیٰ دی کی شان ہوئے گی کل جہاں جیڑا نماز پڑھ دی ہاتھ پائے تے فرمائے میں جنت دے گچھے نو ہاتھ پایا ہے کل جہاں مل کر جاؤں کی روٹی غذا ایسے شکن کی کنات پہلا
ताजदार बरेली फरमाते ने नबी दे कदम कैसे ने काई कर आन ने खाके गुजर की कसम उस कफे बाकी गुरमत पेला। हुण जरा मैं मिलाद दे दो शेर आला हज़रत पढ़ के बस गल इत्थे मुकम है। शेर बड़े लम्बे ने, ये शेर बड़े लम्बे ने। क्या आला हज़रत पता किन्नी देर च लिखे सन। सैयद हसमत अली कहते ने जा रहा सा पुरानी बरेली शरीफ ते मैं नाल बैठे सा तांगे दे। मैं क्या तुसी ते कहंदे हो हर वारी मैं जिहड़ा ना दीन दा काम करना ते इस वेले ते दीन दा काम कोई नहीं कर रहा। फरमाया घरों जिस टाइम टुरे ते दिल विच नबी दी अज़मत दे शेर लिखने शुरू कीते ने। सलामे रज़ा मुकम्मल कर लिया, पेंसिल फाड़ कागज फाड़ लिख ले। फरमाते ने जिसोगा नी गड़ी चमका तै बाका चा ए ते सारे नु हुंदा जिसोगा नी गड़ी चमका तै जिसोगा नी गड़ी चमका तै बाका चा उस दिल अफ रोज़े साथ पेला। आला हज़रत फरमाते ने नबी ने पहले सजदा कीता, पहले सज दे पे रोज़े अज़ल से रोज़े अज़ल से दोरो पहले सज दे पे रोज़े अज़ल से दोरो यादगारी उम्मत पहला यादगारी उम्मत पहला